ہدیہ صلوات سارے مومنین نے صلوات نہیں پڑھی. اپنے اپنے مرحومین واسطے صلوات پڑھیں. صدقہ جاریہ ہے جنہاں دا پڑھن والا کوئی نہیں، ایک صلوات انہاں دے سوال. بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وأولی الأمر منکم اول و آخر بآواز بلند صلوات. ذی قدر ذی عزت حاضرین مجلس، مذہب شیعہ خیر البریہ اثنا عشریہ ناجیہ باقی مذاہب دی نسبت ایک ایسا مذہب ہے کہ جس دے اصول دین بھی قرآن وچ موجود نے اور فروع دین بھی قرآن وچ. باقی مذاہب نے مسئلہ خلافت تو لے کے وضو تک اپنی مرضی کی تھی، اساں شیعہ رسول دی مرضی کی تھی. صبح میں حاضر ہویا، آج طبیعت میری پھر زیادہ خراب ہو گئی، پھر میں شہر چلا گیا، پھر کچھ دوائی شوائی لئیے، کچھ بہتری تھوڑی. آج میں 3 جگہ پڑھنا ہی کدھر نہیں پڑھ سکیا، تکلیف تو دعا فرماؤ اللہ صحت عطا فرمائے. دوسرا ضلع حافظ آباد واسطے بہت بڑی خوشخبری ہے کہ مرحوم مغفور میاں محمد جہانگیر خان بٹی پنڈی بٹیاں دے خاندان اور عزیزان نے ولائے علی واسطے 1 ایکڑ اراضی عطا کی ہے، اور میں ریاض حسین شاہ نے انہوں نال وعدہ کیتا ہے کہ اگر میری زندگی ساتھ دیتا اور اللہ دا کرم شامل حال رہا اور مومنین دیاں دعاواں نال رہیاں تو انشاءاللہ ضلع حافظ آباد ولائے علی دا ایک مرکز بن جائے گا. میاں انتصار حسین، میاں شان علی، میاں انصر عباس، انہاں سارے واسطے دعا فرماؤ کہ اللہ
انہاں دے مرحومین نو بلندی درجات عطا فرمائے اور باقی خاندان نو صحت و سلامتی عطا فرمائے اور سانو تکمیل دین میری مراد ہے خطبہ قدیر اللہ پاک نے اس نعمت و سن نوازیا ہے تو میں جانا کہ اتنا زیادہ کم کر جاں تھوڑے وقت سرکار علی دی ولایت تے کہ ہر گھر اتنا ذخیرہ موجود ہو گئے کہ اس بندے نو کسے نال بحث نہ کرنی پوے اس دے کول سب کچھ موجود ہو گئے اور اس نے پیش کر سکے چونکہ اصل دین ولائے علی ہے ایک ہندہ ہے جسم ایک ہے روح بولو جنا چاہے بولو جنا چاہے نہیں نہ بولو کیا ہے جسم محتاج روح ہے روح محتاج جسم یہ جتنا کمال ہے یہ روح دی وجہ تو میں گوش کروں چھوٹا جا بچہ اٹھ کے ٹریا ہے گر گیا ہے دامن تے مٹی لگ گئی ماں نے ویکھیا وہ منا گر گیا پپو گر گیا مٹی سا میرے شیعہ سنی بھائی لڑیاں کچھ نہیں ملے گا سمجھو ضد نہ بڑھاؤ مرنا ہے قبریں جانا روح اندر دامن تے مٹی گوارا نہیں روح نکلی نہیں سارا چاہ کے مٹی دے وچ رکھ دیتا نہیں سمجھا رہا تو پھر حقیقت کیا ہے حقیقت روح روح اندر سب کچھ قبول 130 سال دا بڑھا ضعیف قبول ہے گھر پہ ہے 24 سال دے جوان چو روح نکل گئی ہے کوئی سمجھا رہا ہے روح کیا ہے جس کی وجہ تو یہ سب کچھ قبول ہے یسألونک عن الروح اے میرا رسول جو تم سے پوچھتے ہیں کہ روح کیا ہے فرما دیجئے ہوا امر ربی وہ میرے رب دا بہت بڑا پروگرام ہے بہت بڑا مجمع ہے کی مندے ہو گئے جملے کے بعد فیصلہ کروں گا روح امر روح کیا ہے پوچھا بولو امر سادات المومنین دی بہت بڑا اجتماع ہے میں قسم دین لگا تاکہ تمام حجت ہو جائے بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ علی و اللہ وسیع رسول اللہ و خلیفۃ بلا فصل
سیداں نسل رسولاں کعبے دا حاجیاں امام دا زواراں حسین دا ذاکراں زندگی تے شک موت تے یقین من موت دے وقت نبی دا کلمہ نصیب نہ ہوئے اگر میں کسی مومن نال دھوکھا پیا کردا ہوں جی میں جسم چو امر نکل جائے تے سر تو لے کے پیراں تک سارا جسم بیکار ہے انجے جس بندے دے عقیدے اور اعمال چو اولے الامر علی دی ولا نکل جائے وہ دی نماز بھی بیکار ہے کیا بولو ہے غریب جی میں جسم چو امر نکل جائے جی میں جسم چو جی بولو تھوڑا جا امر نکل جائے تو سارا جسم دیکھا انجے جس بندے دے عقیدے اور اعمال چو اولے الامر علی دی ولا نکل جائے ہر شے اس نے دیکھا چھوٹی جی کو گزارش کرنا یہ میرے یہاں پتران دی جائے وسیم عباس اچھا پڑھتا ہے بڑی جلدی نامور ہویا ہے زبان جو اثر ہے درد ہے ویسے تے اس کا دادا بھی ذاکر آئی اس کا والد بھی ذاکر آئی مگر شہرت زیادہ اس دیش سے چاہے گزارش یہ ہے کہ مان پتر بڑا پیارا ہے اور ہے بھی 24 سال کا وچو امر نکل گیا ہے تے ماں گھر رکھ لوے بھئی روح تے اگے بھی نظر نہیں آؤں گی منہ ہی نظر آؤں گا نا ہاتھ پیر نظر آؤں گا نا جو تے ہے جیڑے ویلے اداس ہوئے اے میرے پتر دا نک ہے اے میرے پتر دیاں اکھیں نے اے میرے پتر دا متھا ہے اے میرے پتر دے بال نے اے میرے پتر دے ہاتھ نے رکھ لو اللہ عزت بڑی دیتی ہے سیدنوں میں بھائی بڑا مقام دیتا ہے ہاں بھائی ماں رکھ لوے روح تے اگے بھی نظر نہیں آؤں گی نظر تے جسم تے ہے جیڑے اداس ہوئے اچھا بولو کیوں نہیں رکھ دی کیا اکھی بدل گئی ہیں بول دے کوئی نہ ہو پیشانی بدل گئی ہے تو پھر رکھ لو رکھے گی کیوں رتو آیا پوچھتا ہے کیوں نہیں رکھے گی بن دینا ہے رسا لائے کے رتو آیا دلیلاں دے کے کیڑی بیبے کو جائیں گا رکھے نا ماں جڑے اداس ہوئے جا دیو بھی پیر نو جا دیو باجی وقت تھوڑا ہے ہاں خیر میں ریاست انشاء تے سوال کر رہے ہیں کہ روح نکل گئی ہے امر نکل گیا ہے جسم موجود ہے روح اگے بھی نظر ہے جسم ہی نظر آؤں ہی تو جسم ہے رکھے نہیں رکھے
بات سرکار ہوں نہیں رکھنی. صرف ایک ضد شیعہ نال بنا لئیے کہ جو شیعہ آکھنا ہے ایسا نہیں مننا. ماں تو وڈا میں رشتہ دکھاؤ, ماں تو وڈا رشتہ بھی کوئی نہیں. سارا پنڈال کھڑا ہو جائے کل اس وقت تک نعرے مارو میری صدر دی قیمت نہیں. تھی ویکھو رتوالیے کس طریقے نال اس گل نو سمجھایا ہے. من پیدا کرنا دی قسمیں جویں امر نکل جائے پتر 24 سالان دا جوان بھی ہوئے تے ماں رکھ کے راضی نہیں, انجے ہی جس بندے دے عقیدے چو علی نکل جائے خدا بھی ادا کوئی عمل رکھ کے راضی نہیں. اچھا بولو حیدری. کدے کتاباں بجے پھر ہو بندے کتاباں پڑھے ہیں تو جو کیڑا بندہ بخاری شریف پڑھے ہے اصول کافی میں مخلوق نال ٹل ٹل پہ کر دیو تے سینہ زوری پہ کر. مخلوق عربی پڑھی پبلک نو اپنے ماحول چو سمجھاؤ. کتاباں علماء واسطے نے پبلک واسطے گفتگو ہے. چلو تھوڑا جا اس میں بدلی اس دا رنگ تھوڑا ہور کر دینا. ماں ضد کر گئی ہے میرا پتر جوان ہے, روح ہی نکلی ہے نا اگے کیڑا نظر آتی ہے. اے میرے پتر دا کمرہ ہے یہ رکھ دو, میں جڑے ویلے اداس ہوا گی. ماں تکڑی ہو گئی, اونیاں نے ماواں ڈاڑیاں کیوں ڈر گئے ہو. ماواں ڈاڑیاں بچے بچے ہوندیاں نے. چلو جی ماں نے رکھ لیا, گھنٹے گزرے 8, کیوں اپنی قبر گندی پیا کرنا. میں غلط پیا پڑھتا ہوں, اللہ انہاں قدمہ تے میرے تے عذاب نازل کرے, میرا نام و نشان مٹائے, دنیا تے میری نسل مکائے, قیامت والے دن محمد میں نہ اپنی امت چو نہ اٹھائے, اللہ شکل انسانی چو نہ اٹھائے. ضد دا علاج کوئی نہیں. جیڑا بندہ کروڑ سال سجدے نمازاں حج زکات کردا رہا ہے, کروڑ سال 30 سال نہیں کروڑ سال, اگر او دے اعمال وچ علی دی ولا نہیں, او دی نماز بھی بدبودار ہے, او دا روزہ بھی بدبودار ہے, او دی حج بھی بدبودار ہے. خدا بولو حیدری. کیوں سمجھ آ رہی ہے؟ خدا کے بندے کیوں ضد بنا لے سب. اور تو انہوں واسطہ رسول دا مسلمان کوئی ایسا علین بلی ایسا نہیں بنایا, کوئی خدا بنایا ہے, رسول بھی نہیں بنایا. بولے کیوں نہ میں پیانا رسول بھی نہیں بنایا, اللہ بنایا. تو رسول نے تو اپنی پہ گئے.
فما بلغت رسالت بے رسول رانا ہی کہ نو رانا فرمایا میرا اللہ ساری زندگی گزر گئی اور جن گانا دے فرمایا واللہ یاسمک من الناس انہاں بندیاں تو پہ ڈرنا ہے منافقاں تو میں زامنا میں زامن تو کر علی ولی اللہ دا اعلان میں اللہ زامن یہ جیڈی گل ہی کوئی نہیں تے رسول پہنچاندہ کیوں نہیں پیا تے اللہ تسلیاں کیوں دیندہ ہے پیا سیانے بڑوں مرنا جے قبریں جانا جے موتن اے میرے ابا جان تھی اتنا کی میں پڑھنا ہی میری صحت اجازت نہیں دے رہی الہی کیا اللہ نے حکم نہیں دیتا رسول نو بولو پوچھا بولو کیا غدیر تے واقعہ نہیں ہویا تے پھر نسیا کون ہے غدیر تو نسے ہیں کیسی نسے ہیں میں ایک چھوٹی جی گل کرنا ہاں بھی دو عام درست ذرا ختم کرو دو مصاحب کا جملہ پڑھنا ان اندر نہ آن جائے کڑی کسے خاندان دی تے چھوڑ کسے خاندان دا تے کلمہ پڑھی گیا بولو بولے نو پڑھی گیا آج گواہ کتنے ہوندے نے دو کڑی لو دو چھوڑے لو اگر وہ بھی دوے ہو جان نہ صرف دو ہی ہو جان ادو بھی ہوئی دو ادو بھی ہوئی دو تے تو بھی نکاح ہو جان عدالت جو کتنے گواہ پیش کر دے ہو کم سے کم زیادہ زیادہ چار کوئی بندہ غافل تے نہیں کوئی بندہ غافل تے نہیں تقریر جو تقریر دے وچ موجود ہو پرائے خاندان دی کڑی چھوڑ نو دو گواہ ہون وہ کٹھے ہو جاندے نے کوئی دنیا دی طاقت انہاں دے نکاح تے حرف پوری کائنات اس نکاح نو تسلیم کر دیئے پامیں یورپ چلے جا ناروے چلے جا تو میرا سنی بھائی تیرے نال توکھا پہ ہم لئی ہوئے اور میں سید آمین تے تم پیارا بنائے قسم قرآن دی میں پیارا میں قرآن دی سوں پہ چاہنا ہونے جتے بھی تو نہ مننے تیری اپنی ایک چٹے چانن تیرے نال توکھا پہ ہم لئی کہ مولوی منن تے آ جائے تے پرائے کڑی چھوڑ دے دو گواہ ہون دو یہ من لیندہ ہے اللہ دی کائنات جو واحد واقعہ غدیر دا ہے جدن علی دی ولایت دا اعلان ہویا ہے گواہ دو نہیں 1.25 لاکھ بندہ گواہ اچھا بولو حیدری جی کتنا گواہ ہے 1.25 لاکھ بندہ ہوئے تے 2.5 لاکھ اکھ کتنی وہ کو دوتروں بندیاں دی نظر کمزور ہوئے دی ساریاں دی دنائی ہاں چلو جی مجھے بھی جو من لیں 2.5 لاکھ اکھ نے یہ منظر اتنے نماز دا اعلان ہویا ہے روزے دا داڑھی دا ڈر خدا تو ایک جھوٹ بھی بولنا ہے تو لڑنا بھی کی منہ میں کھائیں گا رسول نو دیاڑے مشر دے جڑا بندہ علی ولی اللہ دا نہیں قائل اس نو مولا علی خود ایتھو آنا پے گا خود جی مولا علی خود نہ پے گا انہاں کہے گا اللہ نے منیا آئیا اگر جی ویکھے آئیا
آخر نہیں. کیوں منیا آیا؟ آخر جی سونے نبی آخیا آئی تو سے علی گربان تو نہ کتے چاہ لائے گا تو کہے گا ٹوڑے نہ تین میں رسول کو ڈائے چلنا. جس رسول دے آکھے بغیر گواں تو بغیر وکھے تو اللہ من لے آئی. اس سے رسول 1.25 لاکھ دے مجمع میرا ہاتھ نپ کے دکھایا آئی. من کیوں نہ یا منیا؟ اچھا بولو حیدری. پڑھنا لے بابا بہت زیادہ نے اتنا ہی کافی سمجھو. آخری بات چلتا رہے گا انشاءاللہ. پھر مجلسیں کٹھے ہونے رہی ہے بیان کر دے. میرے سنی بھائیاں آؤ تسی عاشق رسول ہو. عاشق وہ نہیں ہوں جڑا اپنے مطلب دی من لوے. وہ تو عاشق نہیں نا. وہ تو مطلب ہی ہوں تو تسی تے عاشق رسول ہو. آؤ اپنے محبوب دی آخری گل پوری کرو. وہ تواڈے محبوب نے آخری گل جڑی کیتی وہ علی ولی اللہ ہے کہ میرے بعد کائنات دا وارث و مختار علی. پیچھے رہ گئی ساڑھے تے جڑے الزام نے شیعہ تے وہ بھائی مقدے ہی نہیں ہو تو بڑی لمبی کہانی. نفرت دی وجہ تو ہے سارا نفرت دی بتا کہ نفرت رہے تو کوئی انہاں دے قریب. آج تائیں میں 42 سال ہو گئے نے پڑھ دیا. میں آج تائیں کسی نے روکیا ہے بعض اس کیوں گے بولو نہیں اندہ بھی نہیں. تُسا روکیا جی کسی نے؟ ہاں جی کام صاحب قرآن ہے ایسا کسی نہیں روکیا. ساڑھے لوگ کھلی چھٹی جی. جو بندیاں دا باز بھی سنو اہل حدیثاں دا بھی سنو بریلویاں دا بھی سنو. رج رج کے سنو. کیوں؟ سن پتہ ہے کہ روڑا کوئی نہیں. یہ جدن روکنا ہے تو ہی روکنا ہے کہ مجلس تے گیا نکاح ٹوٹ جاندہ ہے. کوئی تیرے اندر روڑا ہے. جی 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 کیوں ڈکنا ہے لوگاں؟ آؤں سنو جی نکاح ٹوٹ جاندہ ہے مجلس تے. رشوت لیا نہیں ٹوٹا, جھوٹ بولیا نہیں ٹوٹا, چوری کیتے ہیں نہیں ٹوٹا, ملاوٹ کیتے ہیں, قتل کیتے ہیں, غیبت کیتے ہیں, چگلی چایا نہ روڑیا. لگتا ہے وہ جڑے مینڈر والے نا بڑے خوش ہوئے نا. مینڈر والے کھانا خوش سپر 86 ملایا نکاح دیسی چ ڈالڈا پایا نہیں ٹوٹیا. دودھ پانی پایا بے گناہ قتل کیتے ہیں نہیں ٹوٹیا. سلامت علی تو خیال سن کے نہیں ٹوٹیا. حسین بخش گلو دی ٹھمری سن کے نہیں ٹوٹیا. نور جہاں تے لتا دے گانے سنیا نہیں ٹوٹدا. عطا اللہ جائے بسورے بندے نے سن کے نکاح نہیں ٹوٹیا. اوے لکھ لعنت اس نکاح تے جڑا ذکر حسین ٹوٹ جاندا ہے.
نہ لیا ٹوٹ جاتا کی داد دو گے اگلے جملے دی؟ چلو آؤ گل کر لینا بادشاہ شوری تے ٹائم رکھنا مولوی لے آؤ اتنے بیٹھ کے 5 منٹ بہ جانے ہاں جیڑا آندا ہے ذکر حسین سنیا نکاح ٹوٹ جاتا ہے کیتیاں نکاح ٹوٹ جاتا ہے استعام کرا لینا ہے نال شناختی کارڈ دی فوٹو سٹیٹ لا لینی ہے جان دی بازی لا لینی ہے جیڑا جھوٹا ہے وہ دا سیر اتھے قلم کرنا ہے لاش جانور آگے سٹنی ہے آؤ ذرا قرآن اور حدیث جو ویکھیے کیا ذکر حسین نال نکاح ٹوٹ جاتا ہے تے پھر میں گردن نہ کٹاواں تے میں نسل حسین کیوں نہ ہواں تے ضد دا علاج کوئی نہیں اللہ دی کائنات جو سب تو پہلو ذکر حسین کرن والا مصطفی تے سنن والے صحابی نے 10 صحابہ دے نکاح دا کی بنیا خدا دے بندے ہو سیانے بنو یزید دا ذکر کیتیاں نہیں ٹوٹتا تے حسین دا ذکر کیتیاں نہیں کیڑا دھوکھا ہے تے کیڑا کٹ کھا ذرا دین چو علی تے علی دیاں پتراں کٹ ذرا دین چو علی دیاں دھیاں تے علی دیاں نوہاں پچھے بچنی کیڑی شاید سیانے بنو محنت اپنی ٹھیک ہے اختلاف ہوندے نے پر اختلاف سونے رکھی دینے کچھ اختلاف جن کدھے گئی ساری دنیا جیسے دین تے اوکھی بنی ساری زندگی مولا علی تلوار چاہی تو پھر نیام پانی نصیب جن نہیں جتے خدا بلایا ہے علی اتنے پہنچے جتے مصطفیٰ بلایا ہے میں تصویر آیا میں تکلیف بہت زیادہ تھی میں قسم قرآن دی فوراں چلا گیا مجلس چڑھ کے میں کوئی دعائی کرا کو اپنا کرا انسان پر وہ اپنا کرتا ہے باہیں جیڈا بھی گل ہو انسان اپنی ایک کائنات جو وحد علی ہے جس اپنے واسطے سوچیے ہی نہیں کسی بندے پوچھا یا علی زندگی کیویں گزاری فرمایا بے سوال میرے تے نہ کر میں اپنی مرضی نال گزاری ہوئے تے دسیں یا خدا دی مرضی جو گزر گئی یا رسول دی زخم جڑا ہے نا سب تو سخت تکلیف دے زخم جڑا ہے وہ سر دا زخم پنجابی چ محاورہ ہوئی ہے فلانے نا سر دی پہ گئی ایتھے جو لگی ہے نا تلوار مولا علی نے یقین کرو جی میں کتاب نہیں کھل دی انج میرے مولا دا سر کھل گیا دو حصے بالکل جدے سر کے 2 حصے ہو جان وہ تو کو اپنی کرے گا پانی لے آؤ پٹی لے آؤ حکیم لے آؤ جاؤ ساری دنیا دے مسلمان من کائنات جو ایسا منظر وکھاؤ 19 رمضان دی فجر ہے پیو دا سر 2 حصے تقسیم ہے مسلح خون دے نال تارے میراب خون علی دے نال رنگین ہے سجے آدھا اشارہ کر کے آندے نے یا بنیا میرا پتر حسن کم الصلاۃ میرا پتر اگے ود نماز پوری کروا جاؤ من کائنات تو ایسا منظر وکھاؤ پیو تڑپ دے پیا پتر پہ آندا ہے سبحان ربی اللہ ہوئے
21 رمضان دی رات آئی، زخمی علی لازے دا مہمان چیخاں پہ مار دی علی دی اولاد، یکدم والی ولایت دی آواز آئی، میری نیک اولاد خاموش، پتر بھی چپ کر گئے، دھیاں بھی چپ کر گئے۔ فرمایا میرے بعد روندے روے آئے، ڈاڈا حق بندا ہے، عید دے قریب یتیم ہوئے ہو، پردے سے یتیم ہوئے ہو، مگر میرے پتر ساڑھے ذمہ ہے دین بچانا، میرے سارے پتر آؤ میرے ہاتھ ہاتھ رکھ کے وعدہ کرو، ڈاڈا کچھ بچے نہ بچے، دین بچے۔ ایک ایک پتر آؤندا گیا، ہاتھ ہاتھ رکھ کے وعدہ کردا گیا، آخر تے حسین آئے، بابا وعدہ ہویا میں سب کچھ قربان کر دیا گا، میں دین بچاؤں گا۔ جسے پتراں وعدہ کر لیا، والی ولایت نے زخمی سر پھیریا اور رو کے آندے نے کتھے گئی ہے میری شرما علی زینب؟ نال دے کمرے چو آواز آئی، یتیمی دا انتظار پہ کرنی ہے۔ فرمایا میں تیرا بابا ہاں، لادے دا مہمان ہاں، آج دا ٹریا میں تن شام غریبہ نہ مل ساں، جدن تیرا رہے کوئی نہ ویسی، ایک باری پیو دے کول تے آ۔ شاید بھی کوئی بندہ پھر تھکیا ہوئے سارا دن جو روندے رہے ہو، کوئی ضد تے نہیں میری، لیکن اس جملے تے ہائیں تے ویسے آنی چاہیے۔ ادھی رات زخمی علی لادے دا مہمان، ویکھن والا غیر کوئی نہیں، قسم قرآن دی علی دیاں دیاں انج چادرہ نال منہ چھپا کے جیسے زخمی پیو کو لائیاں نے نا، ترائے باری فاتح خیبر تڑپ کے آندہ ہے، میرا اللہ گواہ رہی میڈیاں کیڑیاں پردے دار دھیاں نے، جیڑیاں زخمی پیو کو ننگے سر نہیں آئیاں، او تیرے دین دی خاطر ننگے سر کدی اس بازار کدی اس بازار۔ بابا دھیاں حاضر، آواز علی آئی، میریاں دھیاں تسی بھی وعدہ کرو، دوڑا کچھ بچے یا نہ بچے، دین بچے۔ شیعہ بندے تے دکھ لگے گا، سنی تے نہیں لگے گا جڑا نہ سمجھے، جیسے کہ نا میریاں دھیاں تسی بھی وعدہ کرو، دوڑا کچھ بچے نہ بچے، دین بچے۔ جناب زینب اگے ودے، بابے دا زخمی سر چمے، سر چم کے فرمایا بابا یہ ٹردی واری دھین بلائی لے تے بابا مطمئن ہو کے جا بابا، تیری دھی تیرے سر تے ہاتھ رکھ کے وعدہ کر دیئے، جتھے تیرے پتر تھک پائے اتھو میں شروع۔ مرحبا جی بسم اللہ، جتھے تیرے پتر تھک پائے اتھو میں شروع۔ حسین کتنا خرچہ کریں گا دین تو؟ فرمایا بابا اتنا خرچہ کرانگا، یہ جڑے میرے منہ دی عاشق بہن ہیں یہ میں پہچان نہیں سکے، یہ میری لاش تے کھلو کے پوچھے گی انہاں لاشاں چو حسین کے ہے۔ تو فرمایا میری دھی تم کتنا خرچہ کریں گے؟ فرمایا بابا میں وعدہ کرنی ہے، نہ من وارث پہچانے گا، نہ من دھیاں پہچاننی ہے، بابا نہ من بھرا پہچانے گا، اور پیر کمال مٹی دے بہ کے رونا لے آؤ، پیدا کرنا دی قسم۔ جیسے حنفیہ سامنے آئے تے بی بی فضا سلام کی تھا، السلام علیکہ یا ابن امیر المومنین۔ حنفیہ دی آواز آئی، ضعیفہ اماں سلام پھر کر، تم سلام انج کیتا ہے جی میں اماں فضا کر دی ہے۔ فرمایا اماں مری میں فضا، اچھا وین کر کے حنفیہ آندہ ہے جے تم فضا ہیں تیرے نال میریاں ترائے بہنہ بھی گئی ہیں۔ فرمایا او خیمے جو بیٹھی ہیں، دو دو واری ہر مستور دا چہرہ بے کے حنفیان دے نمہ آ کے ڈسا انہاں وچوں زینب کیڑی
नाने दे रोज़े ते आई, नाना सलाम, नाना सौखे काम तेरे पुत्रां तो करवाए ने, औखे मैं आप कीते ने। नाना हिसाई मैंने चादरां देंदे रहे ने, तेरे उमती मेरियां चादरां लांदे रहे ने। नाना तेरे हुसैन दी कमीज है जिसनों चाह के आना है हुसैनो मिन्नी वाना मिनल हुसैन। जैसे कमीज कबर ते रखी है, 3 बारी नबी दी कबर हली है, सज्जा हाथ नाने दी कबर ते रख के आंदी है, नाना हौसला कर, नाना अजे ते डिठे ही कुछ ना हो, नाना दिन दा वक़्त है तेन पुत्र दी कमीज विखाई है, नाना कदी वक़्त मिलिया मैं रात नूं अपनी कमीज लैके तेरी कबर ते रख। माँ दी कबर ते आई, अम्मा तेरे बाबे दी हर शय बचा के ले आई, अपने बाबे दी हर शय को हाँ। बिरा हसन दी कबर ते आके आंदी है, तू मेरा अमीर भिरा है, हुसैन मेरा गरीब भिरा है। भाई हसन याद ही तेन जहर मिलिया, तू एक बारी पानी मंगया मैं 9 बारी पिवाया। हुसैन मेरा वो गरीब भिरा है जिस खंजर हेठ 9 बारी पानी मंगया, मेरे को पानी क्यों। तेरा एक कफन गुलाबी होया मैं दूसरा पाया। हुसैन मेरा वो गरीब भिरा है जिहदी 11 दी रात मुसलमाना कमीज भी लाह लिया। मैं करवाए चुपड़िया क्यामत वाले दिन जिवें जिवें लोग कबरां जुड़ते आसे अली अलैहिस्सलाम दीयां चीखां निकलदियां वैसे अल्लाह पूछेगा, अली मेरी कायनात तो तेरे नालों बड़ा बहादुर ही कोई नहीं, तेरा औखा क्यों प्या रोना है। फरमाया मेरा अल्लाह खैबर खंदक नहीं, ये माशर है, मैनू चा रोन दे, दुनिया ने पता लगे मेरा दीन ते खर्चा कितना हो। फरमाया 10 करो, आवाज़ अली आई, मेरा अल्लाह गरीब यतीम बेवतन मुसाफर परदेसी जिथों कोई प्या उठता है कफन पा के प्या उठता है, और वे करबला चो मेरा हुसैन बगैर कफन दे। अगर इस जुमले से इतना रुने हो, कसम बा खुदा अगला जुमला मैं पूरे पाकिस्तान के जितने पढ़े है मोमना मातम शुरू कर देता है। तो जैसे हुसैन उठे, हुसैन दियां चीखां अली तो ही बुलंद। फरमाया मेरा पुत्र मैं तेरी बेकफनी में प्या रोना, तो तू मेरे नाल भी औखा प्या रोना। फरमाया बाबा अपना खर्चा गिनी जरा मेरा भी गिन। आवाज़ अली आई जिवें मैं दसिया तुम ही दस। उच्चा बैन करके हुसैन आंदे बाबा बाबा तेरा पुत्र बगैर कफन दे उठिया है, और वेख शाम चो मेरी 4 साल दी धी बगैर कफन। एक बहन भाई जितनी नहीं कोई अपने घर आई है, गई भी अपने घरों आई भी अपने गई आई। 30 उठां दा सामान, 30,000 दिनार नगर, माँ दी चादर, 2 पुत्र, 2 नौकरानियां, ये मेरी सैन लैके गई। जदन वली है ज़हन चो ख्याल आया कि सके बिरा नहीं पहचानिया, दर ते बह के रोनी आ, धियां आ वैसे वेखना है पहचान दियां। यो इरादा लैके मेरी सैन अपने घर के दरवाजे ते बह गई। आखिरी लफ्ज़ फिर वैन बाण दी तरतीब बनी है, अपने घर अल कंड हो गई है ते बिरावां दे घर अल जी बोलो जरा तकलीफ करो थोड़ा। सुनी शिया तमाशा बन गया ते हक छुप गया। कट खा जरा ज़हन चो सुनी शिया ते सुन रतो आई है जी, जेड़ी भैन 2 साल दे बाद आवे अगो 17 भिरावां दे दरवाजे बंद वेखे, और उस बहन नूं यकीन होवे इन्हां दे लाहण वाला रेहा कोई नहीं, वो हसेगी या रोवे। दर वेंदी आई है रोंदी आई, जेड़े भिरा दा बंद दरवाजा वेंदी है ओदा नां लैके वैन सईदा ओ जदड़ अब्बास दे बंद दरवाजे ते नजर पई।
وین بس چ نہیں رہا، اچا وین کر کے آدھی ہے عباس بہن جیندی ہوئے۔ مان عباس تے جی میں ہر بچی بچہ اوکھے ویلے منہ چو آندا ہے نا اما، انجے ہر سید تے سید زادی اوکھے ویلے منہ چو نکلدا آئی عباس۔ جناب زینب دیاں دھیاں نماز ظہرین پڑھ کے قرآن پہیاں پڑھ جو وڈی دھی دیاں کنا تے ماں دے رومن دی آواز، چھوٹی بہن نو آدھی قرآن بند کر، یادی اماں کے گئی آئی میریاں دھیاں کسے سوالی نے زیادہ دیر درد نہ بہایا، تائیں نہیں سنیا درد کوئی سوالی پیاروں دوے دھیاں ٹریاں، آؤ جے ہسنا لیے تے ہسنے جے پٹنا لیے تے پٹنے، گھر شیعہ سنی دا نہیں اجڑے گھر نبی دا اجڑے، سکی دھی ماں دے سامنے بے کے پیا دیے ضعیفہ ساڈا سلام، رونے تسی بھی ہو مگر جناب زینب کے بڑے ہو بھائی وقت بھی آنا آئی میں دھیاں نہیں آئی دھیاں دے پاس ویک کے آدھی میں پہچانے آئے آنیاں نہیں بڑی رونی دل چوائن کر کے آدھیے بابا علی پتہ نہیں دین بچی ہے کہ کوئی نہ بھیرا پہچانے ہیں نہ دھیاں پہچانے میں بسم اللہ وہ بابے نال وعدہ کیتا میری سینہ دیئے میں سوالیں نہیں میں منگنا لی نہیں جی ماں دا ہاتھ نہ پہ بڑا درد اس وقت جی ماں دا ہاتھ نہ کیا دیئے اسی بھی غریب نہیں سارا مدینہ جاندہ سی سردار عرب جعفر تیار دیاں پوتریاں اسی حیدر کرار دیاں نواسیاں سانو اماں آگ کے گئی آئی کسن خالی نہ ڈورے ساڑے گھر کسے شاید ہی کمی نہیں جڑا بندہ شیعہ ہے شیعہ دے گھر جمے ہیں ماں دی جھولی جو میں سننا آیا او دا بین نہ آیا میں دی تو زک جاؤں میں دکھ لے کے جاؤں جدن تھی ماں دا ہتناب کیا کیا ہے ساڑے گھر کسے شاید ہی کمی نہیں میری سین اچارو نہیں اچارو کے تھی دا ہتناب کیا دیئے جے کمی نہیں تے دروازے بند کیا ہوئے ماتم سونا لگ رہا ہے علی دیاں دا علی دیاں دھیاں دا ماتم سونا لگ رہا ہے میرا آواز آئی کمی نہیں سترہ دروازے وہ بہنوں تو برامان دے ہوئے سیدادی دیا تھروے تھے آپ آواز آئی غریبی تو بند نہیں اس ساڑے مامے آدھے گا ساڑے مامے عراق تے دوڑی اماں فرمایا اماں بھی نال گئی کتنا عرصہ ہو گیا ہے 2 سال آنج دھیاں دے پاس بے کیا دیئے 2 سال جو ہو گئے کوئی مامیاں دی خبر کوئی ماں دی خبر سیدزادی دی اترو تیز ہو گئے نواز آئی ضعیفہ دعا کر خبران ڈاڑیاں آئیں پہلی خبر آئیے مامے مارے گئے آیا
دوجی خبر آئی ہے ساڑی ماں قید ہو کے شام ٹر گئی۔ اچھا تے دوڑا بابا کن گیا؟ آواز آئی ضعیفہ اتنا وہ یا چلی جاؤ یا اندر ساڑا بابا نماز پڑھ کے ولنا اگر بابے تین مٹی تے ویکھ لیا بابا سانو ناراض ہو سی دھیاں دے پاسے ویکھ کے آدھیے میں زامن دوانوں بابا کچھ نہیں یاد جاؤ قرآن پڑھو ایڈا سونا قرآن پہیاں پڑھ دیا میں تے دوڑا قرآن سنے نہ بہ گئی تھی ماں دا ہتھ نب کے آدھیے اسا اماں تو قرآن پڑھے ہے ساتو سنے کدی ساڑی ماں تو قرآن مرحبا مرحبا آواز آئی اماں قرآن پڑھ دی آئی ساڑا نانا چھپ چھپ کے سن دو ماں در تے بیٹھی رہی دھیاں اندر آ گئی شیعہ بندے تے ماتم واجب سنی نہ کرے آئے شیعہ تے واجب جڑا شیعہ ہے وہ ماتم ضرور کرے گا سیدادیاں پھر قرآن کھولے وڈی سیدادی آیت پڑھ لئیے چھوٹی دی اتھرو قرآن تے آپ ہے وڈی چھوٹی دات ناب کے آن دیئے روندی کیوں ہے قرآن پڑھ چھوٹی رو کے آن دیئے بھائن میرا دل واسچ نہیں رہا بہن تو بے کے گلاں کر دی رہی ہیں تو نہیں بیکھیا میں بیکھیا یوں دے سار چور رات پئی باندھی جڑے ماتم نو گناہ نو سمجھے علی میاں دیاں دا دی چادر پھٹی ہوئی آئی اندے پیر زخمی آئین اٹھ بہن منت کر کے اندر لے آویے اماں راضی ہو اے دو دھیاں ٹریاں نے دو جناب عبداللہ آ گئے او میریاں دیاں دوڑی ماں پسند نہیں کر دی بابا ناراض نہ ہوئی یہ سوال نہیں جناب عبداللہ دن تو ساں تھوڑا دیتا ہو سی او دی ضرورت زیادہ ہو سی انجے جیب چو درم کٹ کے ہتھاں تیرا کیان دینے جتنی ضرورت ہی چال ہے اگر بچیاں تھوڑا دیتا ہے ناراض نہ ہوئی نہ دی ماں گھر کوئی نہیں اللہ اکبر میں نماز پڑھن گیا ہویا او پیر کمال آلیا ہو جدن بارس بھی نہیں سنجاتا میری سین دی ڈھا نکل گئی جناب عبداللہ دینا رو جیڑی شاہ منگ میں دینا ہاتھ ودا گیا دیئے اس ویلے کتے آئیں جدا میں چادر منگ دی ہون میں نے کسے شاہ دی لوڑ نہیں اکھی کھول او میں نو سنجا جناب عبداللہ نے معاف کری میں نہیں پہچانیا دوے ہاتھ ودا کے آن دیئے چاچے جایا میں زینب